السلام علیکم۔ یہ ماہ مبارک ماہ رمضان ہے۔ اللہ خالق کائنات دی خاص رحمت دا مہینہ ہے۔ کر محبت خدا سے اے انسان، کر محبت خدا سے اے انسان، یہ دنیا تو چھوڑ جانی ہے۔ کر لے توبہ رب سے اپنے گناہوں کی، کر لے توبہ رب سے اپنے گناہوں کی، شاید آج تیری موت لکھی ہو۔ معزز سامعین کرام، او نیکی اساں تلاش کرنی ہے، او نیکی دا کیا نا ہے جڑی انسان کو اندے مشکل تے اڑے ہوئے وقت دے اندر آ کے ایویں کڈھیں دی ہے جیویں اٹے دے وچوں وال چھکیندے، یا جیویں ماں اپنے بال کو اپنے لال کو جڑے ویلے او چکڑ وچ پھتھا پیا ہوئے او کو ون کے چکڑ وچوں کڈ گھندی ہے، جڑے ویلے بال آکھے امی میں کو بچا۔ او نیکی کیڑی نیکی ہے؟ آیا سارے علم دے اندر اون نیکی دا کچھ علم ہے، سکو معلوم ہے؟ اسا مسلمان ہون دے ناتے دے نال کیا ایو جائیں اعلیٰ تے افضل نیکی دے نال اسا سنجان رکھ دے ہیں؟ ایو جائیں خالص نیکی دا ساکو علم ہے؟ میں یہ چاہتا ہوں کہ تساں بھی اپنے تصور دے اندر ان نیکی دے بارے سوچیندے ہوئے میری رہنمائی کرو۔ معزز مسلمان بھائیو، اون نیکی دا نا ہے اللہ تعالی دی مخلوق دے نال حسن سلوک کرنا۔ اللہ تعالی دی مخلوق دے نال اچھائی کرنا، سوہنا سلوک کرنا، چنگائی کرنا، اے نیکی ایو جئی نیکی ہے کہ انسان دے اتے چاہے جتنی بھی مشکلات دے پہاڑ آ ونجن تا اے نیکی انسان کو ضائع نہیں تھی ونڈیندی۔ بارگاہ الہی دے اندر اتنی قبولیت ملتی ہے نیکی کو کہ انسان سارے مشکلات کنے اپنے آپ کو محفوظ کر گندے۔ یہ گال میں تواڈے واسطے تھوڑی جہی آسان لفظیں دے اندر بیان کر دینا۔ ایک مثال دے کے جی میں کہ کوئی شخص روڈ دے اتے
سفر پیا کریندا ہوئے تو اوندا ایکسیڈنٹ تھیندا تھیندا وہ محفوظ تھی ویندے، ایویں محفوظ تھیندے کہ ایک وال برابر دی وتھی کو ملدی ہے کہ وہ بالکل محفوظ تھی ویندے، اندے ایک وال کو بھی زوال نہیں آندا۔ تو این موقع دے ہوتے لوگ آدھن کہ این بندے دے کوئی چانس کائے نہ ہن، این بندے دی حالت کائے نہ ہائی، شاید کوئی ایندہ ہاتھ دا ڈتا ایندے اگو آ گئے یا کوئی غائبانہ کہیں دی دعا کو لگی ہے جن دی وجہ کہ یہ محفوظ تھی گئے۔ تو سکو گال اے سمجھ آ گئی، غائبانہ دعا ایندہ نا مخلوق خدا دے نال حسن سلوک ہے۔ آخر این تکلیف دے منہ دے وچوں بچن والے بندے دا کہیں بندے دے نال اچھا سلوک ہا، کوئی بھلائی ہے جن دی وجہ کہ این دے واسطے دعا خیر کی تھی، اللہ پاک نے ایک این مصیبت کنے محفوظ کر گئے تھے۔ تاں جو حسن سلوک دے لحاظ نال سب کنے پہلے نمبر دے ہوتے انسان دا اپنا ابا اماں ان دے بیوی ان دے بال بچے ہیں، قریبی رشتہ دار ہیں۔ دوجے نمبر دے ہوتے حسن سلوک اللہ تبارک و تعالی دی عام مخلوق دے نال، یتیم، بیوہ عورتاں، مسکین، مسافر، قیدی، ضرورت مند، بے یار و مددگار، لاوارث قسم دے لوگیں دے نال حسن سلوک ہے۔ تیجے نمبر دے ہوتے اللہ تبارک و تعالی نے جنہیں چیزیں کو حرام کیتے انہیں چیزیں کنے انسان اپنے آپ کو محفوظ رکھے، کہ اللہ تبارک و تعالی دے حرام کردہ چیزیں کنے بچنا بھی مخلوق خدا دے نال حسن سلوک ہے۔ اللہ تبارک و تعالی نے چوری کو حرام کیتے، اللہ تبارک و تعالی نے کہیں نال ظلم و زیادتی کو حرام کیتے، ناجائز کہیں دا بنا بنن کو اللہ پاک نے منع کیتے، رشوت کے اللہ خالق کائنات نے روکے، سود کنے ہر او کم جے کو اللہ تبارک و تعالی نے حرام کیتے انسان اپنے آپ کو محفوظ کرے، اے اللہ دی مخلوق دے نال حسن سلوک ہے کہ اللہ دی مخلوق ان دی تکلیف کنے محفوظ تھی ویندی ہے۔ تو او بندہ جڑا اپنے پیو ماں نال اچھا سلوک کرن والا ہے، اپنی بیوی نال، اپنے بالے نال، یا اللہ تبارک و تعالی دی عام مخلوق دے نال اچھا سلوک کرن والا، یتیم، مسکین، بیوہ، لاوارث، قیدی، مسافریں دے نال حسن سلوک کرن والا، یا اپنے آپ کو ہر اون کم کنے بچاون والا جے کو اللہ پاک نے حرام کیتے، ایو جیاں بندہ جتنی وڈی مصیبت وچ آ ونجے، بھاویں کالی رات ہوئے، کالا پہاڑ ہوئے، کالی غار دے اندر جو بیٹھا ہوئے تے غار دے منہ دے اوتے آ ونجے پتھر تے غار بند تھی ونجے، تے اے بندہ بارگاہ الہی دے اندر اپنا دامن پھیلا کے آکھے اللہ میں تیرا سچا بندہ ہاں، تیری مخلوق دے نال حسن سلوک کرن والا ہاں،
اللہ خالق کائنات دا رسول فرمیندے کہ اللہ پاک این بندے کو محفوظ کر کنے ایو جی مصیبت کنے بچا گندے ومن یتق اللہ یجعل لہ مخرجا. لوگ حیران تھے جو ایتا ایو جی آفت دے منہ دے اندر آیا پیا اندہ بچن دا کوئی ہیلا ہی کائے نہا. ایتا دیکھو خوش خرم ودے خوشحال ودے تاں جو او بندہ جڑا حسن سلوک کرن والا ہے ایو جے بندے دے بارے ایک مثال ایک دلیل صحیح حدیث کنے رہتے ہیں. صحیح بخاری کتاب احادیث الانبیاء حدیث نمبر 3465 راوین حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرمیندن نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ایک دہاڑے ارشاد فرمائے میرے صحابہ پچھلے امتیں دے اندر بنی اسرائیل دے اندر ترائے شخص ہن وہ سفر پہ کریں دے ہن رستے دے اندر انہیں کو بارش آ گئی اندھاری گھل پئی تے وقت رات دا اور رات گزارن واسطے اپنی جان بچاؤن واسطے ایک غار اچ پہ گئے. اتلے پہاڑ کنے پتھر جو ڈٹھے رڑدا رڑدا غار دے منہ دے اتے آ گئے. غار دا منہ بند تھی گئے. بہوں وڈی کراڑی پتھر دی چٹان آئی جیڑی انہیں 3 بندے کیا جو 100 بندے کے بھی نہ ہل دی آئی. ہن یہ آکھن لگن یارو اج زندگی دے ڈیمہار مک گئن پتہ لگ دے زندگی دے سارے ہیلے مک گئے پر ایک رستہ سارے کو ضرور ہے. تساں اپنی اپنی کوئی سچائی یاد کرو ایو جی عمل یاد کرو جڑا عمل تساں رضا الہی دے واسطے کیتا ہوئے اللہ کو راضی کران دے واسطے کیتا ہوئے تے او عمل کریں دے ویلے تساں آکھیا ہوئے اللہم ان کنتو فعلتو ذالک ابتغاء وجہک. اللہ اے عمل جڑا ہے میں خالص تیری رضا دے خاطر کیتے میں کو بھی کوئی غرض نہیں. تو ایو جی عمل یاد کرو اللہ خالق کائنات دی بارگاہ دے اندر اون عمل کو پیش کرو جو اللہ پاک سا کوئی مصیبت کے نجات عطا کرے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے ایک شخص نے انہیں دے وچوں دعا دے ہاتھ چاہتے دو نے آمین آکھنا شروع کیتی ہے. صحیح بخاری حدیث نمبر 3465 حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرمیندن اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے ساکو اے غار والیں دا قصہ سنوائے جو صحیح بخاری دے اندر موجود ہے. دعا دے ہاتھ چاہ کے آدھے میرا اللہ تو عالم الغیب بھی ہیں غیب جا خبراں جان دیں سینے دے راز جان دیں. میں بھیڑاں تے بکریاں چریں دا ہم جڑے ویلے شام کو واپس گھر آندا میں انہیں دا کھیر ڈو کے پہلے اپنے بڑھڑے پیو ماں کو پلیں دا ہمیں پیچھے اپنے بالیں بچیں کو دیں دا ہمیں. اس واسطے جو ایک کھیر انہیں دا شام دا کھانا بھی ہوندا تے اس واسطے بھی جو کمزوری کنے محفوظ تھی ونجن. میرا اللہ تے کچھ چنگی طرح معلوم ہے ایک دہاڑے میں اجڑ چریں دے ہوئے کاٹھیاں چونن لگا گیا. کاٹھیاں چوندا میں کو دیر تھی گئی ہے جڑے ویلے شام کو میں اجڑ گھر واپس گھنتے آیا میں انہیں دا کھیر ڈودھے میں کھیر ڈو کے جڑے ویلے اپنے پیو ماں دے کولو پہنچا فجدتہما نائمین دوہائیں کو نیندر آ گئی ای ستے پہن. اے میرا اللہ والقدع یدی
او پیالہ میرے ہاتھ دے اندر آ فلا بستو تے میں پیریں دے بھر کھڑا رہ گیا، حالانکہ میری اولاد میرے بال بچے میرے قدمے دے اندر بکھے ہن، پر میں اپنے پیو ماں کو پلیندا ہم جو وہ بڈھڑے بھی ہن تے انہیں دا شام دا کھانا بھی آ نہ تا وہ کمزور تھی ونجے نہ۔ اے میرا اللہ حتیٰ بارک الفجر میں کو کھڑے کھڑے سویر تھی گئیے، او ڈوہائیں جڑے ویلے جاگن تو میں ایک کھیر انہیں کو پلائے پیچھے اپنے بالیں بچیں کو دیتے۔ اللہم ان کنت فعلت ذالک ابتغاء وجہک، میرا اللہ جے میں عمل تیری رضا دی خاطر کیتے تسا کوئی مصیبت کنے نجات دے۔ نبی رحمت فرمیں دے فن فرجت شیئن، غار دے منہ کنے پتھر تھوڑا جیاں کھسک گئے، لا یستطیعون الخروج، مگر بندہ اون غار کنے نکل کا نہ سکدا ہا۔ اے او بندہ اے جائیں بارگاہ الہی دے اندر دعا منگیے، اندے دو ساتھی بے بھی حالے بیٹھن انہیں بھی دعا منگنی ہے تاکہ پتہ لگ ونجے جڑے ویلے سچا بندہ بارگاہ الہی دے اندر دامن پھیلا کے اپنی عرضی پیش کریں دے، اللہ ان دی جھولی کو خالی نہیں والیندہ۔ نبی رحمت نے فرمائے اللہ خالق کائنات نے ان دی دعا دے نال پتھر کو غار دے منہ کنے ہٹا چھوڑے۔ اے او بندہ ہے جڑا اپنے پیو ماں تے اپنی بیوی اپنے بالیں دی خدمت کرن والا ہے، بکریاں چرا چرا کے کھیر ڈو کے انہیں کو پلاون والا ہے۔ اے اون وقت دے آجڑی دی شان ہے، اے اون آجڑی دے ایمان دی بات ہے، آج دے آجڑی دی بات نہیں جنہیں دے دل دے اندر منافقت ہے، مال بکریاں پرائے گاہ دے اندر چھوڑ کے تے نماز نیت کھڑن۔ او سچے ایمان آلے بندے اپنے پیو ماں دی خدمت کرن والا، مگر اج ساری حالت اے پہ گزر دیئے۔ ایک بال جڑے ویلے اپنی امی دی گود دے اندر ابے دی شفقت دے اندر گھر دے اندر پرورش پیندے، پیو ماں ہر قسم دی ان دی خاطر تواضع کریں دن، ہر لحاظ نال شفقت تے پیار نال ان دی تعلیم تے تربیت دا خیال رکھیں دن، مگر جڑے ویلے ان دے اتے جوانی آویندی ہے وات اون ویلے پیو ماں بڑھڑے دے نال ناراض تھی کنے آدے میں تا تواڈی حویلی دے اندر والی کہنی آونا، میں تا تواڈے گھر دے دروازے دے اندر والا قدم ہی نہیں رکھنا، حالانکہ اے او چوکاٹے او دروازہ اے جڑے ایک وقت دے اندر ان دی ماں ساری رات کھڑ کے اپنے لال دا انتظار کریں دی ہوندی آئی۔ اے دروازہ ہوندے واسطے ڈھال دے طور دے اتے ہوندا، اگر کوئی دے نال لڑائی کریا جھگڑا کریا اے انہیں کو وٹے مار کے لکڑی مار کے اپنے گھر دا دروازہ بند کر چھڑیندا ہوندا، پناہ دے اندر آویندا، مگر جڑے ویلے جوانی دے اتے آویندی ہے اون ویلے آدھے کہ میں ہن واپس بھی تواڈے گھر کہیں نہیں ولنا، ہوں تو میں تواڈی چوکٹ تے دروازے دے اندر لت بھی کہیں نہیں رکھنی۔ تے جڑے ویلے پیو ماں کو پتہ لگ ونجے جو سارا بال سارا لال اج ایڈاؤ رستے دی واٹ گزر گئے، تاں جو پیو ماں دے دل دے اتے ہو جیاں زخم تھیندے، کیوں جو انہیں این بال دے ہر ایک کھیڑ دا انداز انہیں دے اکھیں دے سامنے ہوندے،
اندے جمنے دے کپڑے حالانکہ اندے جھولے بھی انہیں دے سامنے ہوندے مگر اے جڑے ویلے اس قسم دا انداز اختیار کریں دے میں عرض اے کرنا چاہتا کہ ایو جیاں بندہ اپنے پیو ماں دی غیبانہ دعا کنے محروم تھی ویندے جڑا بندہ غیبانہ دعا کنے محروم تھی وے وہ مصیبتیں کنے نہیں بچ سکدا جو تسا دے دیو روڈ دے ہوتے ایکسیڈنٹ تھیندے ہوئے وال وال بندہ بچ ویندے لوگ آدن اندہ ہاتھ دا دیتا کم آ گئی غیبانہ کہیں دی دعا لگ گئی ہے معلوم تھیندے انہا کہیں دے نال اچھا سلوک آجوئی کو غیبانہ دعا لگ گئی ہے تاں جو ایو جیا بندہ جڑا اے رویہ اختیار کریں دے او غیبانہ دعائیں کنے محروم تھی ویندے کئی کی لوگ سچی گال آخ دیندن آدھے نہیں ودے راندے ودے جیندے ہیں گمنام دعائیں دے صدقے گمنام ایک ایو جی دعا ہے جیندے نال انسان مصیبتیں کنے تکلیفیں کنے اپنے آپ کو محفوظ کر گندے اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے اندھارے دی غار دے اندر بیٹھے ہوئے دوجھے بندے نے دعا دے ہاتھ چاہتن آدھے میرا اللہ تو عالم الغیب بھی ہیں غیب جا خبریں بھی جان دیں پر میں تے کو اپنا حال سناونا چاہتا تے کو چنگی طرح پتہ ہے میرے کو لوں چند مزدور آئین میں انہیں کو مزدوری دے ہوتے لائے جڑے ویلے شام دے وقت میرا کام ختم تھے سارے مزدور مزدوری گھن کے لگے گئن ایک ناراض تھی گئے جائیں ترائے سات ترائے پڑو پیاں چاولیں جا گھنے ہن ناراض تھی کہ لگا گئے میرا اللہ میں ایمان دی وجہ کنے ایمانداری دی وجہ کنے ان دی مزدوری کو کھادا نہیں آج تاساں خوش تھی پوندے اساں جڑے 15 نیوار دے پہلے پیسے کھڑن وہی گھنا نہ پیا ہوئی مگر ان دے ایمان دی بات ہے کہ ایماندار آؤ اپنے ایمان دی وجہ کنے آدھے اے میرا اللہ میں ترائے پڑو پیا چاولیں جا سریاں کاشت چکیتن ڈھیر ساری فصل تھی پئیے جیرے ویلے فصل ود گئیے میں فصل دے نال جڑی اوندا اناج تھے ان چاولیں کو فروخت کر کے میں اٹھ چاگی دن گئیں چاگی دن بکریاں چاگی دن تے انہیں دا چراوانا دا ایک غلام بھی خرید کر گدے ایویں کاروبار ودھن شروع تھی گئے کچھ عرصے دے بعد او مزدور جڑا مزدوری چھوڑ کنے گئے واپس آیا کنے آدھے یا عبداللہ اد الی اجری یار آج میں کو بھوک پاٹ آئیے ایویں کر میری مزدوری دے پیسے تھوڑے جیں ودن یہ تا دے میں آ او اگوں آدھے من اجرے کا یار تیری جڑی مزدوری ہے منال اے بیلے اے اٹھ کھڑے نہیں وال باکارے اے گئیں کھڑے نہیں وال غانم اے بھیڑا تے بکریاں کھڑے نہیں ورکی کے اے غلام کھڑے نہیں کو چراوانا لے او مزدور اگوں آدھے یار لا تستہزئو بھی میرے نال مذاق نہ کر میں کو تا اپنے مزدوری دے پیسے ضرورت ہیں او اگوں دے یار لا استہزئو بکا میں تیرے نال مذاق کہنے میں پیا کریں دا میں تیرے پیشے کو کاروبار دے اندر لائے فصل کاشت کیتی ہے اے سارے جانور خرید کیتن آجیں کاروبار دے اندر برکت تھی گئی ہے ودھ گئے ساری مزدوری تیریے گنون آدھے میرا سونا اللہ او ایک ذرہ بھی نہیں چھوڑیا سارا مال فستا کہو حقل کے گھن گئے تے میں بھی لالچ نہیں کیتی جو ایک بکری رکھاں چاہ اتنی محنت کیتی ہے یا اللہ اے میں کم کیتے تا تیری رضا دی خاطر اگر میرا اے اجر تیری بارگاہ دے اندر قبول ہے تو سا کوئی غار دے منہ کے نجات دے اللہ دا رسول فرمیں دے فن فرجاتی صخرہ تو غار دے منہ کنے پتھر تھوڑا جیاں بیا ہٹ گئے اتھوں تک کہ آسمان نظر آون لگ گئے ہن تریجے بندہ بیٹھے اون دعا دے ہاتھ چاہتن تے ڈونے وطا آمین آکھنا شروع کیتی ہے اے دعا منگانا لے کونن
یہ دعا منگن والے او بندے ہیں جڑے سچے بھی ہیں ایماندار بھی ہیں یہ عمل کیتے ودن خالص اللہ دے رضا دے خاطر اساں ذرا پچھو تے جھاتی ماروں اپنی زندگی دو کوئی ایو جی عمل ہے جو یقین دے نال کئی موقع دے اتے جے پھس ونجوں مصیبت آ ونجے اللہ کو آگ سگوں اللہ او فلانا عمل جڑا خالص تیری رضا دے خاطر کیتا سے سا کو یقین کہنی جتنی زندگی گزر گئی ہے پر ایو جی اللہ دے بندے نیلے آسمان دی چھت تلے موجود ہیں چند ریمار پہلے آج بھی شاید کہ کوئی حسن مخلوق کی میادن بھلو بھلی ہے ساری مخلوق ایک کو جیتا نہیں تری جے بندے نے دعا دے ہاتھ چاہتے نہ دے میرا اللہ تے کوئی چنگی طرح علم میں کو میری کزن دے نال محبت آئی اتنی کہ جتنی کہیں مرد کو کہیں عورت دے نال تھی سکتی ہے اے میرا اللہ پر ہوں اپنے دامن کو صاف رکھے ایک دفعہ کات سالی آ گئی ہے وہ میرے کولوں دینار منگن واسطے آئیے سونے دے سکے اون ویلے سونے دے سکے ہوندے آن اے میرا اللہ میں کو 120 دینار دے اتے آمادہ کیتے میں دیون دا تے جڑ ویلے میں اپنے ارادے دا اظہار کیتے ہوں میں کو ہے کہ اتق اللہ اللہ کنے ڈر میرا اللہ میں تیری ذات دی خوف دی وجہ کنے تیرے ڈر دی وجہ کے میرا سونا اللہ 120 دینار سونے دے سکے میں کو ہیبا کر دیتن میں اپنے ارادے کنے ہٹ گیا میرا اللہ اگر میں خالص عمل تیرے ڈر دی وجہ کنے کیتے تیری رضا دی وجہ کنے کیتے تو میں کو آجی مصیبت کے نجات دے اللہ دا پاک رسول فرمیں دے غار دے منہ کنے وہ چٹان ساری ہٹ گئی ہے چویج کنے پریں ونج پئیے او تریے بندے غار دے منہ کنے باہروں نکلائیں اے او بندے ہیں جڑے خالص سچے تے ایماندار بندے ہیں اللہ دی مخلوق دے نال حسن سلوک کرنا لین اللہ دی مخلوق دے نال حسن سلوک والی نیکی ایو جائیے جو کہیں موقع دے ہوتے بندہ ہر دا کائے نہیں ایو جیاں بندہ جے مر بھی ونجے تا ایو جے بندے دے حق دے اندر جڑے ویلے اللہ دی مخلوق دے ہاتھ اٹھ دن ان دے اندر یتیم بال بھی ہوں دن ان دے اندر بیوہ عورتاں بھی شامل ہوں جن ان دے اندر یتیم مسکین فقیر ان دے اندر جناب قیدی بھی ان دے اندر مسافر بھی دعا دے ہاتھ چاکنے آدن میرا اللہ اے بندہ جڑا مر گئے مرن دے ڈادت کہنا اچھا اگر ان دے ہوتے موت آ گئی ہے اگر اے بندہ مر گئے تو میرا اللہ این دنیا دے اندر ساکوں آرام پہنچائے تو ہونی دی بخشش فرما تو این بندے کو این دی قبر دے اندر آرام پہنچا اے بندہ جڑا خدا دی مخلوق دے نال حسن سلوک کریں دے خدا دی مخلوق دے غیبانہ دعائیں دا مستحق بڑھویں دے تے جڑے بندے دی کانڈ دے پچھو غیبانہ دعائیں موجود ہوئیں او بندہ کہیں مصیبت دے منہ کنے وی ناکام نہیں تھیندا بلکہ ہمیشہ ہی محفوظ تھی ویندے مصیبتاں جتنے بڑے بڑے پہاڑ آ ونجن غیبانہ دعائیں آ کنے ان دے سر دے تو سارے مصیبتیں کو ٹال چھوڑیں جن تے شرط ہے ایمان بھی ہوئے سچ بھی ہوئے تے بندہ حلال بھی کھاوے حلال کھاوان والا بندہ کہیں موقع دے ہوتے خسارے دا شکار نہیں تھیندا ہن اج اساں معاشرے دے اندر دیکھوں رشوت عام چلدی پیے سود بھی عام چلدا پئے چوری تے ڈکیٹی دے اوتے بھی کوئی روک ٹوک نہیں اگر مسجد دے اندر بیٹھا ہوئے وکیل تے پٹواری اگر اعتکاف دے اوتے بیٹھا ہوئے تے اوندا پتر آ ونجے آکھے ابا جڑی میں پنڈ گدھی ودا اے سیب تے کنو تے مالٹے جڑی اے گدھی ودا اے فروٹ اب اسیاں اے ہن وہ جڑے فلاں جٹ دا تیرے کولو کیس آیا فلاں جٹ دی زمین دا مسئلہ تایا کیا اتنی رقم گنساں تے فلاں جٹ دا اے مسئلہ
वकील साहब तुसां आख्या इतनी पैसा बाजी घिनसूं ते गरीब जट ने अपना माल वेचे किडाओ कोई दरख्त वेचन सी किडाओ ज़मीन दा टुकड़ा वेचस किडाओ उधार चाहते सी ई हालत दे अंदर के जड़े वेले तुआडे कोलों आयो को बुखार थिया वदा बहु हालातों दी खराब आई ते पैसे दी गंढड़ी भी बधी वदा तुहाडे वास्ते ओडी मार बड़ी खुशी दा ते उंदे वास्ते ओडी मार बहु दुख हा उको जिंदगी दा भी ओडी मार कहना भूलसी ते तुआ को भी कहना भूलसी शायद आखिरत दी पता नहीं क्या फैसला थींदे खैर बहरहाल मैं जरे हुन फ्रूट घिनाई तो वास्ते ला हवल वला कुव्वत इल्ला बिल्लाह इन्हें पैसे नाल क्यों घिनाई तू वानी मड़ी जी तनख्वाह दे पैसे नु ने दे नाल वानी कने घिनना हालांकि दिल विच पता है जो ई चीज़ दी पकड़ है ये लुकमा ठीक काहे नहीं मगर घिंदा हुआ खुशी दे नाल बैठे अज असां देखूं सारे छोटे कने घिन कने साढ़े तब्दीली सरकार तक अल्हम्दुलिल्लाह ये बरकत है कि तुसां दे दियो मुआशरे दे अंदर अमन काहे नहीं अगर सारे मुआशरे तक छोटे कने घिन के तब्दीली सरकार तक हलाल खवण पाए वञन तो मदीना रियासत बनण कोई देर लगदी है मुआशरे दे अंदर इस्लाह थी वैसी असल गाल इथाई खड़ी है कि अल्लाह दी मखलूक दे नाल हुस्न सलूक करण रंगी नेकी काहे नहीं जेड़े तरीके दे नाल भी थी वे अल्लाह दी मखलूक दे नाल हुस्न सलूक करो ई नेकी दा बहु वड्डा वजन है इंदा वजन ई नेकी दा एक पानी दे घुट कने भी एक पानी दे घुट दा जरा वजन है ये इतना है कि इंसान दी 80 साल जा स्याह कार्या होवन अल्लाह खालिक के कायनात एक घुट पानी दी वजह कने नेक ये सारे उन्हें खतामा माफ़ कर रहे हैं तो नेकियां लिख देंदे वो तो सब वाक़या नहीं सुनिया अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाए एक स्याहकार औरत वेंदी पई है वो डिठे खूह दा तालाब पानी दा भरिया खड़े ते एक कुत्ते को त्रेह लगी खड़ी हो खूह दे आसो पासो फिरदा खड़े उस पानी तो ना पी सकता पर पानी दे आसो पासो खड़ा उको ख्याल आई को त्रेह लगी खड़ी ऊँ वेले ए मोच या चमड़ी वाला जुत्तियां होइयां मोज़ियां वाला ऊँ अपने दुपट्टे दे नाल बधे विच लड़का कने पानी भरेस उको पानी पिला छोड़ेसी जरे वेले उको पानी पिलास अल्लाह तबारक व तआला ने इरशाद फरमाए कि ए नेकी मेरी बारगाह दे अंदर तेरी इतनी कबूल है वन तेरी सारी जिंदगी दे गुनाह माफ़ कीते होन तेरे बख्श छोड़े उनके बदले नेकियां दे दितन वन अपनी बहिश दा तेरे उते फैसला कर छोड़िए मालूम थिया खुदा दी मखलूक इंसान ता इंसान रहे एक जानवर दी हद तक भी अगर इंसान अल्लाह दी मखलूक दे नाल हुस्न सलूक चा करे सोहना सलूक चा करे अच्छाई चा करे इंदे बदले गैबाना दुआ जड़ी को मिलती है वो कहीं मौके दे उते को नाकाम नहीं थी वंडेंदी अल्लाह पाक के दुआ अल्लाह पाक सक दीन दुनिया भले नसीब फरमा आखिर दावा यानी अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन।